دوستیں کو بڑا فائدہ تھیا اسی میں امید کریں نا، لیکن یہ بیان کو پلے بعد کے ویسو انشاءاللہ زندگی یہ ہوتے عمل کریں دے رہا سو انشاءاللہ سیدھا جنت لگے ویسو۔ استاد محترم نے الحمدللہ بڑی محنت کی ہے کہ ساکو ایک ایک گال سمجھائی نے، تے ڈاکٹر انہیں کو ہٹ کیا ہوئے ادھے گھنٹے کو لوگتے تو سا بیان نہیں کرنا، چلو لاچار پونا گھنٹہ تے الحمدللہ ایتھا 1.5 گھنٹے تک پہنچے گئے۔ اسے بھی کوشش کریں دیں جتھا بیان فرمے دے پہ کوشش کریں دیں کہ پونے گھنٹے کو لوگتے انہیں کو بیان نہیں سے کرانے دیں، لیکن ایویں جو دے دیں لوگ پیاسے بیٹھیں تھے یا دن ساری پیاسا جنہیں دی موقعی بنیا۔ اللہ انہیں کو سلامت رکھے، تندرستی صحت بخشے، انہیں دسایا ہمیشہ سارے سرے قائم رہے، یقین کرو تھوڑے لوگ رہ گئے ہوئے۔ اللہ پاک انہیں کو لمبی زندگی دے وین تے ایویں ہمیشہ ساری پیاس بجھے دے رہن۔ میں ہر چندے کا شعر محبوب دی شان، ذکر صحابہ، ذکر حسین، اماں ابے دی شان، ایویں ڈوڈو شعر پڑھتا ویسا تے گال ختم کرا۔ تھکے تا نہیں وے بیٹھے، جڑے تھکے بیٹھے وے کوئی تھکا تا نہیں بیٹھا، اونچی آواز نہ درود شریف سناؤ جندہ درود مٹھی آواز دھویا میں سمجھ ویسا تھکا بیٹھا۔ اللہم صلی علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و مولانا محمد و بارک وسلم۔ کو جنت ونجن محال سمجھ جس دل وچ سائیں دا ڈیرا نہیں، آخر تک بولو۔ او کو جنت ونجن محال سمجھ جس دل وچ سائیں دا ڈیرا نہیں، اتھا رحمت دی کلم نہیں چل سکدی جتھا رحمت پایا پھیرا نہیں، تے جڑا پاک رسول دا منکر ہے دا یار سویرا نہیں، اے فردوسی رب اعلان کیتے جو تیرا نہیں او میرا نہیں، ساکو آس رہن ساکو آس رہن مٹھے بدنی دے تے ساڑے حال تے کرم ہزار تھی سے، بو بکر عمر عثمان و علی ساڑے حامی چارے یار تھی سن، ہو سی حشر دی گرمی دے محشر دے تے اڈو چلوا گر سرکار تھی سن، جد ناتا تابش میں پڑھ داؤں دے لب چل سن بیڑے پار تھی سن، اے جد ناتا تابش میں پڑھ داؤں دے لب چل سن بیڑے پار تھی سن، ہے افضل شان محمد دا۔ جے کوئی عشق ہے نا نبی نالو او تو اچھے بولے، ہے افضل شان محمد دا، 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 اور 3 سپارے پڑھ کے دیکھو ہے سارا قرآن محمد دا، ہے افضل شان محمد دا، اے پاک نبی ساڑی جدتے جانے ہر ایک سبحان اللہ اچھی آکسو، کاری عمر سے سبحان اللہ اچھی آکسو، عمر فاروق ناد پڑھتے تو کاری عمر سن دے سبحان اللہ آکھو، اے پاک نبی ساڑی جدتے جانے ہر مومن دا دین ایمانے، پاک نبی ساڑی جدتے جانے ہر مومن دا دین ایمانے، اوہ توڑے جو ہے سردار ملکہ ہے دربان محمد دا، اے توڑے جو ہے سردار ملکہ ہے دربان محمد دا، اے افضل شان محمد دا، اے پاک نبی کو امتی ہیں پیارے، پاک نبی کو امتی ہیں پیارے، سجدے چرو من زارو کتارے، سجدے چرو من زارو کتارے، وے امتیا تو بھی خوف خدا کر رومن دیکھ محمد دا، اے افضل شان محمد دا، اور پڑھ تو نمازاں رکھ تو روزے، سائیں تے درود بھی روز بروزے، اے سائیں تے درود بھی روز بروزے، اے امتیا اے موت دے ویلے خوف نہ کھاویں، موت دے ویلے خوف نہ کھاویں، موت دے ویلے خوف نہ کھاویں، ہو سی دیدار محمد دا، اے افضل شان محمد دا، رہی بس دی بارش تیرا دی،
محبوب دی شان پڑھی بھی محبوب دی آل دی شان پڑھا میرے ایمان ہے کیونکہ حسین میرا حسین تیرا حسین رب دا حسین سب دا رہی وسدی بارش تیرا دی تیری سید نمازاں پڑھ دا اس بلدی ریت تے رکھ بے شانی ریا رب نو سجدے کردہ دیدار دے شوق چی عاشق رب دا تیری عشق دا منزل چڑھ دا آکھے راضی رہو کائنات دا والی گھن ترکا سارے گھر دا حسین میرا پیرے جڑے آدھن حسین میرا پیرے دوئے ہاتھ تک کرو آنکھو بے شک حسین ساڑا پیرے حسین میرا پیرے حسین میرا پیرے حسین میرا پیرے حسین میرا پیرے تے بدر منیرے آقا دی تصویرے تے بدر منیرے آقا دی تصویرے ایمان دی جاگیرے حسین میرا پیرے حسین میرا پیرے عجب شانی دا عجب شان ایدہ نواسہ نبی دا عجب شان ایدہ نواسہ نبی دا بیٹا علی ولی دا ہما جدی پیاری ہما جدی زہرا حسین پیارا پیارا ہما جدی زہرا حسین پیارا پیارا عمل دی تصویرے حسین میرا پیرے حسین میرا پیرے حسین میرا پیرے خود نانا ہاکھی دیں دا آخری شیر پڑھا ذکر حسین دا گال ختم کرا تھکے بیٹھے ہو سو تو ساں اللہ پاک تو تھکیڑا قبول فرماوے آکھو آمین اے خود نانا ہاکھی دیں دا تے مونڈے آتے جائیں دا خود نانا ہاکھی دیں دا تے مونڈے آتے جائیں دا کوئی نا اٹھیں دا سواری مصطفیٰ ہے امام الانبیاء ہے نجدی کوئی نظیرے حسین میرا پیرے حسین میرا پیرے او میں کو رب دی قسم ماتما ہوں دی ہے یہ انہیں استاد نے جیسے اممہ بے دی شان دوئے کشار پڑھتا اممہ دی شان دے اللہ پاک جنہیں اممہ زندہ ہیں اللہ پاک ساکو عمل دی توفیق دے من اللہ خدمت دی توفیق دے من اے ہون استاد محترم دی اممہ حیاتن اللہ پاک انہیں خوشیات تندرستی نہ لمبی زندگی دے وے استاد محترم ہون بھی اممہ دیوان کے تلیاں چم دیں اے اممہ دی شان دی اممہ دی خدمت دی برکت دی وے اللہ پاک ساکو تو حق عمل دی توفیق عطا فرما میں کو رب دی قسم ماتما ہوں دی ہے میں کو رب دی قسم ماتما ہوں دی ہے جنت ماں دے قدمہ وچ جنت ماں دے قدمہ وچ میرے آقا دا فرمانے کیتی ماں دی خدمت جے بھی ہے اتے راضی رب رحمانے قرآن اندر ہے صاف آیا بالوالدین حسانے کرہا دی ماں پیو راضی تو ہو سی ہر منزل آسانے میں کو رب دی قسم ماتما ہوں دی ہے اپنی اولاد کی تے چھاں ہوں دی ہے میں کو رب دی قسم ماتما ہوں دی ہے سب پریشان نہ تھی وہ جل چاول دو آسن میں چھوڑ دے سا میں چاولے دی انتظارا تواری فکر واسطے کھڑا خیرات ہے ایڈے چاول تشریف گھننا سن میں ختم کر دے سا جب تک چاول نہ آسن میں کھڑا اللہ کرے مغرب تک چاول نہ ہمیں ٹھیک ہے میں ڈاڑے اجازت دیتی بیٹھ رازہ زندہ بات اے میں کو رب دی قسم ماتما ہوں دی ہے اپنی اولاد کی تے اوچھاں ہوں دی ہے میں کو رب دی قسم ماتما ہوں دی ہے اے تو جو رودا ہمیں چاہا سے دی ہے ماں انگلی نپ کے تے ویڑج کھیڑے دی ہے ماں اوے انگلی نپ کے دے ویڑج کھیڑے دی ہے ماں تیری تکلیف تے پریشان ہوں دی ہے تیری تکلیف تے پریشان ہوں دی ہے اپنی اولاد کی تے اوچھاں ہوں دی ہے میں کو رب دی قسم ماتما ہوں دی ہے
पुत्र भावे ज़माने दा शाह थी वञे दीन दुनिया ते ओ पुरज़िया थी वञे दीन दुनिया ते ओ पुरज़िया थी वञे इंद कीते भी माया समा होंदी है। अम्मा वाले बैठे हुए बोले नहीं वे पर मजा नहीं आता भैया। मैं कल्ले दी आवाज देखो अपनी सारे दी आवाज रला के लाओ जोर सुभान अल्लाह को। हाय हाय इंदे कीते भी माया समा होंदी है। और माते प्यू दी ज़ियारत इबादत भी है इबादत भी है इबादत भी है। माते प्यू दी ज़ियारत इबादत भी है। हज उम्रे दी घर विच सादत भी है हज उम्रे दी घर विच सादत भी है। मां दी खिदमत बख्शिश दा समा होंदी है मां दी खिदमत बख्शिश दा समा होंदी है। अपनी औलाद की ते छां होंदी है। मैं को रब दी कसम माता मां होंदी है। और कदी मां प्यू आगे तना उफ आखने कदी मां प्यू आगे तना उफ आखने की तो उफता ज़माने भी तुफ आखने की तो उफता ज़माने भी तुफ आखने। मां दी हुरमत लई तैयब ज़ुबां होंदी है मां दी हुरमत लई तैयब ज़ुबां होंदी है। अपनी औलाद की ते छां होंदी है। और वैस करनी वांगू ताबेदारी करो। रोज वैस करनी जिक्र सुन दे तुसा उलमा कोलो हुणी था ओए सुनो शान वैस करनी दी ए वैसे करनी वांगू ताबेदारी करो। मां दे कदमां च जिंदगी गुजारी करो मां दे कदमां च जिंदगी गुजारी करो। ए जी हस्ती वाला वल किथा होंदी है ए जी हस्ती वाला वल किथा होंदी है। अपनी औलाद की ते छां होंदी है। मैं को रब दी कसम मातमा होंदी है। नमाज अजान दो नमाज पढ़ो नमाज के बाद दुआ पहले पढ़ने लगे।